محترم حضرت مولانا عبدالعظیم ربانی صاحب آف لاہور تو او انشاءاللہ تعالی نجم سنان گے. حضرت مولانا عبدالعظیم ربانی صاحب. پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن. پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن. انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین. انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین. دو پھل جگ وچ انج دے ہر، دو پھل جگ وچ انج دے ہر، جو دوویں نبی جی دے چین. دو پھل جگ وچ انج دے ہر، جو دوویں نبی جی دے چین. ایک پھل دا نام حسن یارو، ایک پھل دا نام حسن یارو، دجے پھل دا نام حسین. پھر میں کیوں نہ کہہ جاواں رسول نانا، رسول نانا بابا علی. اجے بھی پوچھنے حسین کیے. جڑا حسینی بیٹا دا کھل کے گو سبحان اللہ. رسول نانا، رسول نانا بابا علی. اجے بھی پوچھنے حسین کیے. رسول نانا بابا علی. اجے بھی پوچھنے حسین کیے. ماں حسین دی آقا دی دیے، ماں حسین دی آقا دی دیے. اجے بھی پوچھنے حسین کیے. رسول نانا، رسول نانا بابا علی. اجے بھی پوچھنے حسین کیے. حسن کو دے نبی چ پلیا، حسین راہے نبی تے چلیا. حسن کو دے نبی چ پلیا، حسین راہے نبی تے چلیا. اہل بیت، اہل بیت سونا اے جیے. اجے بھی پوچھنے حسین کیے. رسول نانا، رسول نانا بابا علی. اجے بھی پوچھنے حسین کیے. رسول نانا بابا علی. اجے بھی پوچھنے حسین کیے. رسول نانا بابا علی. اجے بھی پوچھنے حسین کیے. صبر بھی جس تے ناز کردا، صبر بھی جس تے ناز کردا، کوئی نہیں صابر حسن ورگا. سب کچھ سہ کے، سب کچھ سہ کے نہ کیتا سیے. اجے بھی پوچھنے حسین کیے. رسول نانا بابا علی. اجے بھی پوچھنے حسین کیے. کیوں نہ کہہ جاواں زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے. زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرا اکو گھر دائے، اس گل تو منکر سڑدائے، اس گل تو منکر سڑدائے. زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے.
اے شجرا اکو گھر دائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے آ تینوں دساں میں آقا دیاں دیاں دا آ تینوں دساں میں آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا آ تینوں دساں میں آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دیاں پاک رسول دیاں ہن بہنا پاک بطول دیاں اے دیاں پاک رسول دیاں ہن بہنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرا اکو گھر دائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے ہے ن پتر جو زہرا دے ہے دردی نشانی ہے ن پتر جو زہرا دے ہے دردی نشانی اماں عائشہ لوگوں حسنین دی نانی ہے ن پتر جو زہرا دے ہے دردی نشانی اماں عائشہ لوگوں حسنین دی نانی ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے رولا سارا زردائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے وقت بڑا کم میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار بلال دا ذکر خیر کرنا چاہنا جدے سینے دے اندر نبی پاک دے یار بلال دا پیارے منو خوش کرنا سے نہیں بولنا میری جماعت دے علماء اکرام نو خوش کرنا سے نہیں بولنا بڑی محبت دلا سمات فرمام دے جانا کیوں نہ کہہ جاما سچا پیار سونے نبی نال پا لیا گھر جنت وچ اپنا بنا لیا ذرا کھول کے گو سبحان اللہ سچا پیار سونے نبی نال پا لیا سنگل باز رہے ہیں تو سادہ سچا پیار سونے نبی نال پا لیا گھر جنت وچ اپنا بنا لیا گھر جنت وچ اپنا بنا لیا اور بلال نے پیار سونے نبی نال پایا ہے جی جی بلال نے پیار سونے نبی نال پایا ہے آگے اتے لیٹ کے کلمہ سنایا ہے آگے اتے لیٹ کے کلمہ سنایا ہے لاکے اپنے تو چمڑا سڑا لیا سچا پیار سونے نبی نال پا لیا سچا پیار سونے نبی نال پا لیا اور بلال دی اذان تے اٹھ دا مدینہ سی بلال دی اذان تے اٹھ دا مدینہ سی اذان دی سن کے ٹھار جاندہ سینہ سی اذان دی سن کے ٹھار جاندہ سینہ سی آقا مسجد دا مؤذن بنا لیا سچا پیار سونے نبی نال پا لیا
سچا پیار سونے نبی نال پا لیا سچا پیار سونے نبی نال پا لیا اور اگلا جملہ بڑا ہی کمال چلدا زمین تے کھڑکا آسماناں تے ذرا کھڑکے کو سبحان اللہ چلدا زمین تے کھڑکا آسماناں تے بلال دے چرچے سارے جہاناں تے بلال دے چرچے سارے جہاناں تے رنگ کالا تے شان اچا پا لیا رنگ کالا تے شان اچا پا لیا گھر جنت وچ اپنا بنا لیا گھر جنت وچ اپنا بنا لیا اور میں مسافر بندہ ہاں دعا کرنا جانا اللہ سونیا جنہ دی امی ابو زندہ ہے اللہ سونیا قدر کرنے دی توفیق عطا فرما تے جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اللہ سونیا جنت وچ اللہ مقام عطا فرما اہل دل نے کمال کر دیتی جے ٹر گئی قبر اندر او بندے آماں نہیں لبنی او ویراماں نہیں لبنی جے ٹر گئی قبر اندر او ویراماں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھیری کتے وی چھاں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پھر دوہاں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی قدر کر لے امی زندہ ہی قدرہ کر لے ابا زندہ ہی قدرہ کر لے اہل دل نے کمال کر دیتی جے ٹر گئی قبر اندر او ویراماں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا پھر ہو تو دعا نہیں لبنی او بندے آماں نہیں لبنی جے ٹر گئی قبر اندر او ویراماں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی رویں گا ستاویں گا رویں گا پچھتاویں گا جے دل ماندہ دکھاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی غماں تو سر چھپاون لئی کتے وی تھاں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی جے ٹر گئی قبر اندر او بندے آماں نہیں لبنی او ویراماں نہیں لبنی آخری جملے تے میرا سلام تیرا ویر عبدالعظیم ربانی گلی گلی کوچے کوچے پیغام دے رہا ہے قاری نعمت اللہ صاحب اللہ دی توحید دے بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا کیوں نہ کہہ جاواں
مسلمان دا کم نہیں نہ مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر مسلمان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی جے تو گم دی جس پاسے دے والے راغمان ہو جائے جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکتا عبداللہ بن عبیدہ جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ ویکھو منافق دے گلے اندر اپنا کرتا اتار کے پاہ دیتا کہ میں اللہ عبداللہ نو بخش دے سارا زور پیغمبر نے لا دیتا اسے پاسے دی ہمیشہ ہی جے تو ہم دی جس پاسے دے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا 12 سالہ دا ڈبیا ہویا بیڑا شاہ جلانی پھر کسے طرح تار لے گا معین الدین چشتی ڈبی ہوئی کشتی دسو کسے طرح کار پار لے گا جی کوئی کچے عقیدے دینی ہوتے مشرک شرک دی کند ازار لے گا جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پہیاں بیٹیاں بکریاں 4 دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں اس بغار دیاں انہوں کون پوچھے تو کی کرنے ایتا مرضیاں مالک مختار دیاں انہوں کون پوچھے تو کی کرنے ایتا مرضیاں مالک مختار دیاں کہنا پوے گا ہر شیط قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اتے زمین کھلے یار دینا تھما بعد اسمان ٹکا دینا تیرا چاہے جو جی اوہ تو کرنا تگڑے ماڑے یا کولو مروا دینا نہ پوچھم تے آویں تے نہ پوچھے کئی سالی ایدہ لگا دینا اگر پوچھم تے آویں تے پالے اندر نانی سپنے یاد کرا دینا ابرا کافر بیت اللہ نو ٹانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا او موی چوکن کر کے دے سن تو انہ دے بمب بنا دینا مقصد ہوئے جے خاتینو مارنے دا او دی سونڈے تے کیڑی لڑا دینا والا خاتی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا حضرت مریم تے جدو بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف تے جدو بہتان لگا انہ دی اہل دا بچہ بلوا دینا حضرت یوسف تے جدو بہتان لگا تڑپ جائی حضرت یوسف تے جدو بہتان لگا دودھ پیمدہ بچہ بلوا دینا امی عائشہ تے جدو بہتان لگا رباب شہادتا پا دینا امی عائشہ تے جدو بہتان لگا امی عائشہ تے جدو بہتان لگا ربا آپ شہادتاں پا دینا تیری صفت تے مالکہ مکنی نہیں ربانی اپنی گل مکا دیندہ